سارے دوستاں، سجناں، متراں نوں سلام، آداب، پرنام، ست سری اکال۔ کلچر ڈے، ماں بولی دیہاڑ دے اتے سب نوں لکھ لکھ ودھائیاں ہون۔ خاکسار پنجابی ادبی تنظیم پنج ند جرمنی دی طرفوں سب نوں اک واری فیر مبارکباد پیش کردا ہے۔ اللہ تعالیٰ سانوں ماں بولی دے نال جوڑی رکھے، ماں بولی دی خدمت کرن دی توفیق عطا فرمائی رکھے اور اوہدے نال سانوں جوڑی رکھے، پرچار دی توفیق عطا فرمائے۔ اس خاص موقع دے اتے چند شعر تہاڈی خدمت وچ پیش کرنا کہ سچا اک اک بول پنجابی دا، سچا اک اک بول پنجابی دا، جگ تے وجدا ڈھول پنجابی دا۔ سچا اک اک بول پنجابی دا، جگ تے وجدا ڈھول پنجابی دا۔ کی کی لکھیا صوفیاں تیرے لئی۔ اک اک ورقہ پھول پنجابی دا، اک اک ورقہ پھول پنجابی دا۔ گھٹ ہووے تے سانوں آ کے پھڑ، گھٹ ہووے تے سانوں آ کے پھڑ، ویکھ لے کر کے تول پنجابی دا، ویکھ لے کر کے تول پنجابی دا۔ تے ساریاں رمزاں تیتھے کھلسن اج، ساریاں رمزاں تیتھے کھلسن اج، بوہا آ کے کھول پنجابی دا، بوہا آ کے کھول پنجابی دا۔ تے اٹھن بیٹھن نالے ورتارا، سکھ لے بہہ کے کول پنجابی دا۔ تے مر جاواں گے پگ تے چنی لئی، مر جاواں گے پگ تے چنی لئی، بھلیں نہ ایہہ قول پنجابی دا۔ تے مقطع عرض کرنا کہ ماں بولی دا لے کے امجد ناں، ماں بولی دا لے کے امجد ناں، رس کناں وچ گھول پنجابی دا، رس کناں وچ گھول پنجابی دا۔ سچا اک اک بول پنجابی دا، جگ تے وجدا ڈھول پنجابی دا۔ اک واری فیر لکھ لکھ ودھائیاں ہون۔ بہت ساریاں دعاواں تہاڈے ساریاں لئی۔ رب سوہنا تہانوں ہمیشہ آباد اور شاد رکھے، ہسدیاں وسدیاں رکھے۔ خاکسار نوں اجازت دیو۔ امجد عارفی، جرمنی۔ اللہ حافظ، رب راکھا۔